جی بالکل۔ کی کہندے نیں، کی پنجابیاں دا کی کہنا؟ کہ اک پتر جیہڑا اے نا، اوہ پیو ہوندا اے۔ تے واقعی ساڈا ہن اسیں من گئے آں اس گل نوں کہ اک پتر جیہڑا اے، اوہ پیو ای ہوندا اے۔ بیلیو، تسیں دیکھ رہے او پنجابی پرچار ٹی وی تے میں تہاڈا پروہن چارک میاں آصف علی۔ تے اج اسیں ناشتہ کرن جا رہے آں اپنے اک سکھ بیلی ول۔ تہانوں نال لے کے چلاں گے، ناشتہ وی دکھالاں گے۔ آپ تے اسیں کرنا ای کرنا، اسیں تے سواد لینا ای آ۔ اوتھے جا کے ایہہ دیکھاں گے کہ اک پنجابی سکھ دے گھر دا تے اک مسلمان دے ناشتے چ کی فرق ہوندا۔ آیا کہ مذہباں دی جیہڑی ونڈ آ، اوہ اس کھانے نوں، اس رہن سہن نوں، اس رہتل نوں وی بدلدی آ کہ مذہب اپنے تھاں تے، تے کھان پین، رہن سہن اپنے تھاں تے۔ دیکھدے آں چل کے کہ ناشتے چ کی فرق آ تے ساڈے اس یار چ تے ساڈے چ کی فرق آ۔ اچھا ہے بھائی، اچھا ہے۔ سارے وال اندر بند آ؟ آہو، سارے وال۔ لو جی، ایہہ جے کلیان جی، ایہہ ذرا ایس ٹائم سادہ کلیان سنگھ اے۔ ٹھیک ٹھاک جی۔ جیہڑی اکثر کرنی ایتھے لاؤنی۔ ایتھے لا دے۔ تے اج تہانوں اسیں دکھاواں گے کہ پگ کیویں بنھدے نیں۔ سانوں لبھ گئے نیں جی۔ ہاں جی، آ جاؤ۔ ایہناں دی پگ بنھدے وی دکھاواں گے۔ ایتھے لیاؤ نا کار، ایتھے لیاؤ۔ اوتھے لے آؤ۔ لو جی، اسیں آ گئے ہن سردار کلیان سنگھ جی دے گھر۔ ہن لگے آں ناشتہ کرن تے ناشتے دے وچ جیہڑیاں جیہڑیاں شیواں پئیاں وا، اوہ ساریاں تہانوں فیصل دکھال دیندا۔ تے ایہہ چیزاں ساریاں دیکھدے آں ایتھے۔ مزیدار ناشتہ بنن لگ رہیا وا، کھا کے دساں گے ذائقہ کیویں دا۔ فرق ویسے کوئی نہیں لگیا۔ دیکھو، ساریاں شیواں اوہی جیہڑیاں ساڈے گھراں چ ہوندیاں۔ کیونکہ اوہناں دے فرینڈز آؤ فیر ناشتہ سٹارٹ کریے۔ تہانوں تے فیر سویرے بڑی محنت کرنی پیندی اے نا، آلو دی پٹھی بنا کے تے فیر تسیں نالے چھوڑ اصل چ نا بچے جاندے آ سویرے 6:30 وجے۔ اچھا۔ سکول۔ ہاں جی۔ اوہ کانونٹ ٹیچر جاندے آ۔ اچھا، اچھا۔ جی بالکل۔ کی کہندے نیں، کی پنجابیاں دا کی کہنا؟ کہ اک پتر جیہڑا اے نا، اوہ پیو ہوندا اے۔ تے واقعی ساڈا ہن اسیں من گئے آں اس گل نوں کہ اک پتر جیہڑا اے، اوہ پیو ای ہوندا اے۔ اوہ پیو ای ہوندا اے، کیونکہ اوہنے ہر گل اپنی منوانی۔ ہاں۔